بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم جی راک فارمی یوٹیوب چینل دیکھن والے سارے ویران سجڑاں نو خوش آمدید کہنے ہیں جی فتح پور دی منڈی بروز اتوار منڈی لگدی ہے ماشاءاللہ جی خوبصورت مار خوبصورت تحفے رنگا رنگ تحفے لے کے تہاڈی خدمت حاضر ہوئے ہیں جی ویڈیو نوں اینڈ تک لازمی دیکھو دوستاں دے نال شیئر بھی کرو لائک لگے ویڈیو تے لائک کرو ماشاءاللہ جی تحفے نے محبتاں والے سودے وٹے ہوندے پئے نے کچھ سودے ٹھیک ہیں تے کچھ بچے کھڑے نے ماشاءاللہ جی روز اتوار منڈی لگدی ہے ضلع لیہ تحصیل کروڑ ماشاءاللہ جی فتح پور دی منڈی ہے ماشاءاللہ خوبصورت مال خوبصورت تحفے وڈے وڈے لباساں دے نال ماشاءاللہ خوبصورت گاواں اے گبن جی ماشاءاللہ گبن گائے ماشاءاللہ خوبصورت لباس دے نال بہت وڈے لباس دے نال ماشاءاللہ جی 40 لیٹر کھیر دے ایوریج ہو سی انشاءاللہ ہیں دے اللہ پاک رنگ لاوے جی ماشاءاللہ ہن پیسیاں دا پتہ لگے گا کنے پیسے ساجین دے 4 لاکھ روپے دی ڈیمانڈ ہے جی اے پیار محبت ہی ہو جاسی فتح پور دی منڈی دے ریٹ شیئر کر رہے ہیں تھوڑے نال دوستاں دے نال خوبصورت جانور وڈیاں وڈیاں گاواں ماشاءاللہ کھیر والیاں سونے ڈنگر لینے ہون تے فتح پور دی منڈی دا لازمی وزٹ کرو جی ملتان تا میاں والی روڈ دے اتے منڈی لگدی ہے بروز اتوار ماشاءاللہ جی دوسرے وارے دی ہے تیسرے وارے دی ہے گا سا جی کنویں وارے دی ہے دوجے وارے دی گاں ہے ماشاءاللہ جی خوبصورت آؤ جی ہو رہی ہے تو مال چیک کرونے ماشاءاللہ خوبصورت تحفے محبت والے ایف سا جی کنے پیسے گاں دے ہو سا جی کنے پیسے گبنے ماشاءاللہ گبنے پہلنے پہلنے کے دوسرے بارے دیے 2,80,000 روپیہ جی ماشاءاللہ اے پہلن گا دے کنے پیسے چاچا 3,00,000 روپیہ 3,00,000 روپیہ بھائی اے پہلن گا دے ماشاءاللہ آو جی فتح پور دی منڈی ہے فیس بک دے اتے تے سانو فالو کر سکدے ہو جی راک فارمنگ اپنا چینل ہے جی پیج بھی ہے فیس بک دا ماشاءاللہ جی آو جی ای تحفے چاچو اس گاں دے کنے پیسے 3,15,000 روپیہ دوسرے بارے دیے پہلا وارا جی ماشاءاللہ خوبصورت فریدن ویڑے گبنے ماشاءاللہ جی خوبصورت ہے ماشاءاللہ جی پہلے وارے دی دندوں کیویں ہے دو دانت ہے جی ماشاءاللہ جی پہلے وارے دی پیسے کنے منگے 3,15,000 روپیہ ماشاءاللہ جی سونے کھیر سونے پھل سونی گاواں ماشاءاللہ جی رنگا رنگ تحفے نے محبتاں والے چاچا ولائتی دے کنے پیسے منگے ہوں آ بھائی اچھا اچھا کنے پیسے کہاں دے کنے پیسے 2,70,000 روپیہ 2,70,000 روپیہ بچا ہے تلے بچی ہے جی ماشاءاللہ دوسرے بارے دی پہلے بارے دی گاں ہے خوبصورت ماشاءاللہ جی سر تو گھونی ہے ماشاءاللہ لمبی ویل والی گاں ہے خوبصورت کنے پیسے گاں دے بھائی تیرے آڑی دے اے دے اے دا 3,00,000 اے دا 4,00,000 اوے لکھ سوکھے بن دے پئے ہے ہے اے لکھ ایویں بن جاندے چچا چلو اللہ خیر کرے چچا صحیح صحیح دے پیسے دس 2,20,000 روپیہ دیکھیا نا تو پھر ڈبل منگی کھڑا سی ہن ہس دا ریٹ منگ گئے چلو بھائی تلے بچائے دے بچھا جی ماشاءاللہ پہلن وارے دیو خوبصورت ویڑ ہے ماشاءاللہ جی کیا بات 2,20,000 روپیہ آ بھائی بڑی گائے ماشاءاللہ زبردست تحفے نے ماشاءاللہ امپورٹڈ مال ہے چاچو یہ کنے پیسے
3,70,000 روپیہ جی جرسی کراس امپورٹڈ ہے ماشاءاللہ جی کیا بات بزرگو کنے پیسے تھے گاں دے 2,70,000 2,70,000 روپیہ تیار ہے تیار ہے تیار ہے جی ماشاءاللہ 2,70,000 روپیہ تیار گاں ہے خوبصورت ماشاءاللہ جی آؤ بھائی اے حلالی مال اے حلالی مال حلالی پیسے حلالی مال حلالی پیسے کنے پیسے کنے پیسے بھائی 3,50,000 روپیہ ماشاءاللہ جی خوبصورت گاں تلے وچھا ہے وچھی وچھا جی پرنٹ کلر دے وچ ماشاءاللہ جی خوبصورت تحفے 3,70,000 ماشاءاللہ جی دوسرے بارے دیے دوسرا وارا ہے جی خوبصورت گائے 3,70,000 روپیہ ماشاء اللہ جی اے تحفہ چیک کرو خوبصورت تحفے مبدا لے تحفے اے پہلنے پہلن ویڑ پہلن دوجا وارا ہے گبنے گبنے کنے پیسے ہیں دے ماشاء اللہ جی چاچو کنے پیسے سوا تین لاکھ پہلے بارے دیے گبنے ماشاء اللہ جی ولیتی ہے جی خوبصورت گاں ہے ماشاء اللہ جی کیا بات امان خوبصورت مال جی خوبصورت تحفے پیسے ہی چنگے مال چنگے تے پیسے ہی چنگے آؤ جی ہاں بھائی ریڈ فریزنی آ گئی نہیں ریڈ فریزنی آ گئی وڈی گاں دے چاچو کنے پیسے دے 4,50,000 روپیہ بھی ماشاء اللہ جی گبن سکون واسطے تیار ہے خوبصورت لباس دے نال پیور فریزن ہے ماشاء اللہ جی خوبصورت پرنٹ ہے ڈچ ورائٹی ہے ڈچ ڈیری فارم دا ٹیگ ہی لگا ہویا ماشاء اللہ جی یہ کنے دیڑے کٹ دیے چاچو دہ دہاڑا کٹ دیے جی دندوں پوری ہے جی ماشاء اللہ جی کیا بات پیسے چاچو کنے منگے 4,50,000 روپیہ ماشاء اللہ جی واقعی پیسے دی پوری ہے گاں خوبصورت پیسے دی نال ہی خوبصورت گاں ہی ہے ماشاء اللہ جی زبردست بہت شکریہ جناب آو بھائی ادھر ہی پاس ہونی پی ماشاء اللہ یہ جا سودا ہو گیا تا خوشی چمر واج رہی جی سودا ہویا نہیں نہیں عزت گال دیتی ہے تو پیر اکھی نور چھوڑی آسمان تے رکھی اچھا ماشاء اللہ جی ماشاء اللہ اے تحفے چلتے پے نے سارے مبتان لے تحفے فتح پور کی منڈی دے جی ماشاء اللہ